دا جواب مینوں دینا کیا جو ارادہ تو رکھنے تے دی بہن بیٹی تے پھپھو تے خالہ واسطے رکھنے وہ اپنی ماں واسطے بھی پسند کرے گا اپنی بہن واسطے بھی پسند کرے گا اپنی بیٹی تے پھپھو خالہ واسطے کتاب مریم اذن تبدت من نقلها مکانا شرقیا واتخذت من دونهم حجابا وارسلنا جڑے بھی تیرے دریاویں او جوڑیاں بھر بھر جاویں جڑے بھی تیرے دریاویں او جوڑیاں بھر بھر جاویں الحمد لله وكفى الصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فجاءته إحداهما تمشي على استحياء وكما قال الله تعالى في مقام آخر يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے یہ جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان گارا ہے اس کا خون اور اینٹیں ہے ہڈیاں
چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسماں، موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر بکھر جائے گی۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد جی وقار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دی دعوت نو سن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے، بڑے ہی سعادت مند ہو کہ ساری رات اللہ رب العالمین نو راضی کرن واسطے تلاوت عبادت دے اندر گزاری، فجر دی نماز باجماعت ادا کیتی اور سنت دے مطابق نماز فجر دے اندر سورہ سجدہ اور سورۃ الدہر دی تلاوت سماعت فرمائی۔ اللہ رب العالمین ہمیشہ واسطے سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی، من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین، اللہ رب العالمین جدن البلائی دا ارادہ کردے نے انہوں دین دی سمجھ عطا کردے۔ دین سارے دا سارا خیر ہے اور بندہ جتنا دین دے قریب ہوندا ہے اتنا خیر دے قریب ہوندا ہے، اور جتنا دین تو دور ہوندا ہے اتنا خیر تو دور ہوندا ہے۔ ویسے کئی چیزاں جدے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اور اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انہاں چیزاں دا نام لے کے انہاں نو خیر دی طرف منسوب کیتا، جس طرح قرآن پاک یہ سارے دا سارا خیر، اسی طرح اللہ تعالیٰ نے کتنیاں ساریاں چیزاں بیان کرن تو بعد فرمایا وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم، تسی جیڑا بھی خیر دا کم کر دے ہو اللہ رب العالمین انہوں جان دے۔ اور آج دی اس نشست دے اندر میرے ذمہ جو عنوان لگایا گیا، ساڈا دین چار چیزاں تے مشتمل، عقائد، عبادات، معاملات اور اخلاقیات۔ انہاں چارہ چیزاں دے اندر چوتھے نمبر والا جڑا سلسلہ ہے اس حوالے نال اخلاق و آداب دے حوالے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَإِنَّ لِكُلِّ دِین خُلُقًا، ہر دین دا کوئی نہ کوئی اخلاق ہوندا ہے۔ وَخُلُقُ الْإِسْلَامِ الْحَیَاءُ، اسلام دا اخلاق حیا ہے۔ اسلام دا اخلاق کیا ہے؟ حیا۔ اچھا نمازی ہونا کوئی کمال دی بات نہیں، اچھا قاری ہونا کوئی کمال دی بات نہیں، اچھا حاجی ہونا کوئی کمال دی بات نہیں، اچھا انسان اور حیادار ہونا بہت بڑی کمال دی بات۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس چیز دے اندر حیا آ جاندے اس چیز نو حیا خوبصورت بنا دے۔ مثلا نکاح دے موقع تے حیا نو مد نظر رکھ دیا نکاح کیتا جائے تو نکاح خوبصورت بن جائے۔ کاروبار کرنے والا بندہ ایسے شعبے نال منسلک کہ وہ دی دکان تے
وہ پلاوے دے اندر وہ سٹور تے خواتین دا رش ہے، لیکن اس دے باوجود بھی حیا دے دامن نوں نہیں چھوڑدا۔ وہ دا کاروبار خوبصورت، روزے دار حیا دار ہوئے دا روزہ خوبصورت ہے، نمازی حیا دار ہوئے دی نماز خوبصورت ہے، قاری حیا دار ہوئے وہ دا قرآن پڑھنا خوبصورت ہے، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حیا جس چیز کے اندر بھی آ جاتا ہے ان خوبصورت بڑھا، اور بے حیائی جس چیز کے اندر بھی آ جاتی ہے ان بدصورت بڑھا دیتی۔ ہوئے قرآن دا قاری تے ہوئے بے حیا چنگا لگدا، ہوئے روزے دار ہوئے بے حیا اچھا لگدا، ہوئے تہجد گزار اور ہوئے بے حیا اچھا لگدا۔ یہ مطلب ہے حیا جس چیز کے اندر آ جاتا ہے اس چیز نو حیا خوبصورت بنا دیتا، اور جس چیز کے اندر بے حیائی آ جاتی اس چیز نو بدصورت بنا دیتی۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحیا لا یاتی الا بخیر، نبی پاک فرماتے نے حیا خیر نو لے کے آتا، حیا کے اندر خیر ہی خیر ہے۔ حضرات الکریمیہ دی ٹیم نے بڑا سونا موضوع انتخاب کیتا ہے الحیا، حیا دے اندر پردے دے اندر خیر ہی خیر ہے۔ ساڈے معاشرے دے اندر باقی جتنے کمیاں کوتاہیاں نے اسی حیا دے معاملے دے اندر بہت ہی نیچے جا چکے ہیں۔ مذہبی گھرانے جنہ دیاں بیٹیاں نو پیدا ہون کو لے کے جوانی چڑھن تک کسے غیر محرم نے کدی نہیں ویکھیا، اس بیٹی دے چہرے تے کسے غیر محرم دیاں چاچے دے بیٹے دیاں، تائے دے بیٹے دیاں، ماموں دے بیٹے دیاں، پھپھو دی بیٹی دیاں، خالہ دے بیٹے دیاں نظرہ نہیں پئیاں، لیکن اس سے بیٹی دا جدو نکاح آندا ہے کیمرے والا آندا ہے وہ دی ویڈیو بنا کے لے جاندا سارا جہان بھی کرنا۔ حضرات بھائیے میں انشاءاللہ اپنے وقت دے اندر کوشش کراں گا قرآن و حدیث دے اندروں اتھوں ہی پڑھا جتھے پردے دا ذکر ہوئے، حیا دا ذکر ہوئے۔ حیا اللہ رب العالمین نے بھی پسند ہے، حیا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی پسند ہے، حیا صحابہ اہل بیت کو بھی پسند ہے، اور جتنے بھی نیک لوگ نیک گھرانے گزرے نے سارے دے سارے حیا دار سن۔ تانوں اج تو پہلا نیک لوگ انہاں دے اندر بے حیائی نظر نہیں آئے گی۔ وہ بندہ کادا نیک ہے جدی زندگی دے اندر بے حیائی ہے۔ آؤ میں جڑے مقام اللہ دے قرآن دے تواڈے سامنے تلاوت کیتے نے دوبارہ برکت واسطے پڑھاں گا، دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اتفاق اندا ہے کہ میں جدوں بھی تواڈے کول آنا تھکیا ہویا آنا، میں رات ہی کوئی 8-9 بجے پہنچیا سفر حرمین تو، کیونکہ کل دا درس ہی تانوں پتہ ہے تے اج کنورٹ ہویا ہے تے اللہ نے حاضری دا موقع عطا کیتا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ قبول فرما لے۔ لو سننا اللہ کا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنیٰ ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ فرماتے ہیں اے نبی جی کہہ دیجئے اپنیاں بیویاں نو، کہہ دیجئے اپنیاں بیٹیاں نو، کہہ دیجئے مومنہ دی عورتاں نو جدوں بازاراں دے اندر نکلنا ہے بڑیاں بڑیاں چادراں لے کر کے اپنے جسم نو چھپا لینے، اس گھرانے تو آغاز ہو رہے
جس گھرانے دے بارے اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِیرًا، جڑا گھرانہ پاک گھرانہ، جس گھرانے دی عورتاں سب تو عزت والیاں، پردے والیاں، حیا والیاں عورتاں، اللہ فرماندے نے اے نبی جی اپنی بیویاں نو کہہ دیجئے، اپنی بیٹیاں نو کہہ دیجئے، مومنہ دی عورتاں نو کہہ دیجئے بڑیاں بڑیاں چادراں لے کے اپنے جسم نو چھپا لینے۔ اللہ سونیا کس واسطے؟ فرمایا ذالک ادنا ان یعرفن فلا یؤذین، تاکہ پہچانن والا پہچان لے اے خیادار گھرانے دی عورتاں نے، اے غیرت مند گھرانے دیاں عورتاں نے، انہاں نو ستایا نہ جائے، انہاں نو تکلیف نہ دیتی جائے، انہاں نو پریشان نہ کیتا جائے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ تعالی نے اتھے بھی مخاطب نبی پاک نے السلام دے گھر دیاں عورتاں نو کیتا، فرمایا نبی دیو بیویو تسی اپنے آپ نو اپنے گھراں دے اندر قرار پکڑنے، انہاں نال عزت والی عورتاں کوئی نہیں، اے او عورتاں نے اللہ دی قسم جنہاں واسطے آسماناں تو جبریل امین سلام لے کر کے آیا کر دے سن، انہاں واسطے پردے دا پیغام آئے۔ آئیے کرات میں جڑا اللہ دے قرآن دا خطبے کے اندر ایک مقام تلاوت کیتا ہے وہ دوبارہ پڑھنا چاہوں گا۔ اللہ فرماتے ہیں وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير فسقى لهما ثم تولى إلى الظل فقال ربي إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على استحياء۔ اللہ تعالی نے سیدنا موسیٰ علیہ السلام دا واقعہ بیان فرمایا کہ تو موسیٰ پیغمبر چل دے مدین دے کنویں تے پہنچے نہ ویکھیا دو جوان بچیاں الگ تھلگ اپنے جانوراں نوں لے کر کے کھڑیاں نے، باقی لوگ اپنے جانوراں نوں پانی پلا کر کے جا رہے نے، یہ بچیاں اپنے جانوراں نوں روک کر کے کھڑیاں نے۔ حضرت موسیٰ علیہ السلام چل دے انہاں دے کول گئے نا، انہاں دی خریت آپ کی تی پانی نہ پلان دا سبب پوچھے آؤ تے مولانا بڑا سونا ترجمہ کر دینے فرما دینے موسیٰ کے نی تساں کلیاں جو بکریاں چارنے آیاں پردے اندروں رو کر بنیاں شعیب ولی دیا جائیاں باپ اساڈا بڑھڑا ہویا جسم اندر کمزوری اساں کلیاں بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی۔ اللہ دی قسم غیرت مند بیٹیاں پاوے پرانا بھی ہون پھر بھی حیا دا دامن نہیں چھڑ دیاں، غیرت مند بیٹیاں
باپ بوڑھا بھی ہو جائے پھر بھی اپنی عزت والی چادر تے حرف نہیں آن دے دیاں فرمان لگیاں باپ ساڈا بوڑھا ہے تے پرا اللہ تعالی نے سانو عطا کوئی نہیں کیتا اس واسطے علاقے دے لوگ بھی دشمن نے جدوں باقی لوگ جانوراں نو پانی پلا کر کے چلے جاندے نے جڑا پانی بچ جاندا ہے اسی او پانی پلا کر کے اپنے بکریاں تے جانوراں نو گھر چلیاں جانیاں تے دوسری گل اے کہ ساڈی غیرت گوارا نہیں کر دی کہ غیر محرماں دے نال کھڑیاں کر کے اپنے جانوراں نو پانی پلائیے ہن بیٹیاں انہاں دا دکھ سنیا سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے جناب انہاں دے جانوراں نو پانی پلا دیتا اے وقت تو پہلا اپنے گھر دے اندر چلیاں گئیاں شعیب کہن لگے بیٹا اج وقت تو پہلا گھر دے اندر آ گئیاں جے تے فرمان لگیاں بابا جی اج ایک اللہ دا نیک بندہ مل گئے جنہاں ساڈے جانوراں نو پانی پلا دیتا فرمایا بلا کر کے لے آؤ نا اور انہاں دوواں بیٹیاں دندروں انہاں دوواں بہناں دندروں انہاں دوواں عورتاں دندروں ایک بیٹی کروں چلن لگی ہے اللہ دی قسم بظاہر تے تسی واقعہ کئی باری سنیا ہوئے گا لیکن قرآن پاک دے الفاظ تے غور کرنا آج میرے تیرے معاشرے نو ایسیاں بیٹیاں دی ضرورت ہے آج میرے تیرے معاشرے نو ایسیاں بہناں دی ضرورت ہے آج تیرے میرے معاشرے نو ایسیاں ماواں دی ضرورت ہے انہاں دوواں بیٹیاں دے ایک بیٹی نے گھروں باہر قدم رکھے آج دی بیٹی بھی اپنے گھروں باہر قدم رکھ دیئے تے باپ دی پگڑی گلیاں دا ککھ بن جاندی ہے اج دی بیٹی بھی اپنے گھروں باہر قدم رکھ دیئے تے بھراواں دی عزت نو داغدار کر دیندی ہے اج دی بیٹی بھی گھروں باہر قدم رکھ دیئے تے ماں دی عزت والے دوپٹے نو خواب دے اندر ملا دیندی ہے لیکن شعیب ولی دی بیٹی نے گھروں باہر قدم رکھے رب نو ایدا قدم رکھنا ایدا دوپٹہ لینا ایدا چادر لینا ایدا پردہ کرنا ایدا حجاب کرنا ایدا نقاب کرنا ایدا اوڑھنی اوڑھنا ایدا چنگا لگے اللہ فرماندے نے فجا اتخو احداہما تمشی علی استحیاء اللہ تعالیٰ نے اس بیٹی دی چال دا نام ہی قرآن دے اندر خیا رکھ دیتا ہے اللہ اکبر اللہ ویر سونے ہو اے جے خیا دیاں قدرہ اے جے خیا دیاں عزتہ رب دی نظر دے اندر اللہ اکبر اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بیان کر دینے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے اندر اتنا خیا پایا جاندہ سی اتنا تیرہ دی کواری لڑکی اندر بھی خیا نہیں سی پایا جاندہ اللہ اکبر اللہ اتنے خیادار سن میرے پیغمبر اتنی عرب دی کواری لڑکی بھی خیادار نہیں سی اسی طرح رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نے خیا دا پیغام دیتا ہے کائنات دے لوگوں پہلے نبی پاک نے اپنے یاراں نو خیا سکھائی ہے انہاں ایسی خیا سکھی ہے اللہ تعالی نے ایڈیاں عزتاں تے شاناں دتیاں نے عرب دے اندر اٹھے نے اللہ پوری کائنات دے اندر انہاں دا مقام بڑھا دیتا ہے کنے خیا سکھایا حضرت ابو امامہ رضی اللہ تعالی بیان کر دے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ حیاتی حدیث سنان لگا میرے پیغمبر دا فرمان سماعت فرمانا حدیثاں میں سونے دیا پڑھ پڑھ سناوا حدیثاں سونے دیا پڑھ پڑھ سناوا حدیثاں سونے دیا پڑھ پڑھ سناوا پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں حدیثاں سنے دیا لوکی گلے وچ پٹے پا کے پھر دے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے میں سنت دی مالا گلے وچ سجاواں
میں سنت دی مالا گلے وچ سجاواں حدیثاں سنے دیاں صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت ابو امامہ سدی بن عجلان رضی اللہ تعالی بیان کر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما ایک جوان چلدا چلدا آیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آ کے کہندا سونیو مینوں زنا دی اجازت دیو نا مینوں بدکاری دی اجازت دیو نا صحابہ نے غصہ کیتا آپ فرماتے نے غصہ نہ کرو نو میرے قریب لے کر کے آؤ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے نے اور کچھ کی کرنا چاہے انہیں اپنا سوال دہرائے میرے پیغمبر فرماتے نے جوانا ایک گل دا جواب مینوں دینا کیا جو ارادہ تو رکھنے تے دی بہن بیٹی تے پھپھو تے خالہ واسطے رکھنے وہ اپنی ماں واسطے بھی پسند کرے گا اپنی بہن واسطے بھی پسند کرے گا اپنی بیٹی تے پھپھو خالہ واسطے بھی پسند کرے گا سونیو میں تواڈے تو قربان میرے ماں باپ تواڈے تو قربان یہ تے میں کدی بھی پسند نہیں کراں گا میرے پیغمبر فرماندے نے جوانا جدے بارے تو بے حیائی دا ارادہ رکھنا ہے وہ بھی تے کسے دی ماں لگ دیے نا وہ بھی تے کسے دی بہن لگ دیے نا وہ بھی تے کسے دی بیٹی لگ دیے نا وہ بھی تے کسے دی پھپھو تے خالہ لگ دیے نا میرے پیغمبر دی زبان وچوں جملے نکلے نے جوان دیاں نظراں چک گئیاں نے رحمت کائنات نے ایدی کفیت ویکھی آپ نے کہا چک لے آپ فرماتے ہیں اللہم اغفر ذنبہ وتقر قلبہ وحسن فرجہ اللہ جوان دے گناہاں نو معاف کر دے اللہ جوان دے دل نو پاک تے صاف کر دے اللہ جوان دی جوانی دی حفاظت فرما اللہ دی قسم مسند احمد دے الفاظ نے راوی ایک حدیث بیان کر دے میرے پیغمبر دی حیات دی تعلیم دا ایسا اس جوان تے اثر ہوئے جب تک زندہ رہا ہے انہیں کدی کسی غیر ماروا نظرہ اٹھا کر کے نہیں دیکھیا اللہ کو اکبر کائنات دے لوگوں رب نو خیا پسند ہے رب دے رسول نو خیا پسند ہے میرے پیغمبر نے خیا دی تعلیم دیتی ہے یاد دینا میری تواڈی اماں سجیدہ تجیبہ طاہرہ اماں جی ایسا صدیقہ رضی اللہ تعالی کا بیان کر دیا نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما حضرت ابو بکر رضی اللہ تعالی چلتے چلتے آئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی پنڈلی مبارک دراز کیتی ہوئی ہے میرے پیغمبر دی پنڈلی تو کپڑا کھٹیا ہوئے حضرت ابو بکر آئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کچھ دیر کلام کیتا ہے میرے پیغمبر نے گفتگو کیتی ہے اٹھ کے چلے گئے نے آپ دی پنڈلی اونڈی دراز رہی پھر حضرت عمر آئے آپ اونڈی تشریف فرما تھوڑی دیر بعد دروازہ کھٹ گیا کون آئے عثمان آیا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جلدی نال اپنی پنڈلی نو سمیٹ لیے آپ نے اپنا کپڑا درست کر لیے عثمان آئے نے میرے پیغمبر دے کول بیٹھے نے نبی پاک نال گلاں کیتیاں نے اٹھ کے چلے گئے نے ماں دی عائشہ رضی اللہ تعالی بعد وچ بولیاں کہندیاں نے محبوب جی میرے بابا ابو بکر آئے تواڈی پنڈلی مبارک تو انجی کپڑا کھٹیا رہا عمر آئے تواڈی پنڈلی مبارک تو انجی کپڑا کھٹیا رہا عثمان آئے نے سونیو پنڈلی سمیٹ لی گئے اپنا کپڑا درست کر لیے اللہ میں صدقے جاواں سنیا جے جوانو جواب سنیا جے ماں دی ادا کر دیا نے محبوب جی گل کیے میرے پیغمبر فرماتے نے عائشہ میں اس بندے تو کیوں نہ خیا کراں جدا خیا آسمان دے نورانی فرشتے بھی کر دینے اللہ کو اکبر حیات دے اندر خیر تو خیادار بن جا آسمان تو فرشتے بھی تیرے خیا کنوا دے بڑھ جان گے جس دا خیا کریں دے ہلکان دے نو دی سارے جس دا خیا کریں دے ہلکان دے نو دی سارے پنڈلی چھپا کے دسیا سونے نے نال اشار کیوں نہ خیا کرے پھری کیوں نہ خیا کرے پھری سرتاج انبیاء دا ہے شان رب و
بدھایا عثمان باحیا دا عرش بری تے چرچا عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا ہے شان رب ودایا عثمان باحیا دا صدقے جمع خیا آئیے خیا اختیار کیجئے اور خیر سمیٹیے کہ بندہ خیا دار بن دے تے رب دی نظر دے اندر پیارا بن جاندے غور کریا جے اللہ دی قسمیں بندہ خیا دار پاوے مرد ہے تے پاوے عورت ہے رب نو دا کردار بڑا چنگا لگ دے اللہ نے قرآن پاک دے اندر ایک بی بی دے کردار نو بیان کیتا جڑی خیادار سی اللہ فرماندے نے وذکر فی الکتاب مریم اذ انتبذت من نخلها مکانا شرقیا واتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا وتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اللہ تعالی نے سیدہ مریم دا تذکرہ فرمایا جبریل آئے نے انسانی شکل جندر آئے نے جناب داڑھی رکھ کے آئے نے بڑی سونی صورت متقیاں والی صورت بڑھا کے آئے نے بی بی مریم نے پہلی واری غیر محرم نو ویکھیے پہلی واری غیر محرم قریب آئے بی بی مریم نے خیال دا جملہ بھولے رہندی دنیا تک آن والیاں بیٹیاں واسطے پیغام تے سبق بن گئے فرماتیاں نے قالت انی اعوذ بالرحمن انی اعوذ بالرحمن انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اے اللہ دیا بندیا شکل و صورت تے بڑا متقی لگنے شکل و صورت تے بڑا پرہیزگار لگنے شکل و صورتوں تے بڑا نیک لگنے پر مریم دی غیرت گوارا نہیں کر دی کہ مریم دے قریب بھی کوئی غیر محرم کھڑا ہوئے اللہ اکبر آج دی بی بی تے کہہ دیئے مردان شانہ بشانہ چل آج دی بی بی تے کہہ دیئے میں مرد دے برابر چلنے لیکن سیدہ مریم پتہ کی کہہ دیا نے تو نیک اپنی جگہ تے تو متقی اپنی جگہ تے پرہیزگار اپنی جگہ تے لیکن اللہ دی پناہ اللہ اکبر اللہ یہ اگلی گل سن والی ہے ایک میں بڑا سبق رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے اس خیابدار بی بی دے کردار نو بیان کیتا کئی سو سال گزر گئے نے سیدہ مریم سلام اللہ علیہ انہاں نو دنیا تو گیا آج میں کئی سو سال بعد انہاں دے کردار دا تذکرہ کر رہے ہوں کیونکہ خیابدار سن تے فرشتہ کہندا بی بی مریم میں کوئی انسان نہیں میں تے فرشتہ ہاں تینوں بیٹے دی خوشخبری سنان واسطے آیا ہوں تے حضرت مریم کہندیاں نے قالت نا یکون لی غلام ولم یمسسنی بشر وَلَمَّ بَغِيَا فرما دیا نے بیٹا پیدا کرم دیا دوئی صورتاں نے یا بندہ نکاح کرے یا بدکاری کرے میں نو آج تک کسے غیر محرم نے چھویا تک نہیں میں بدکاری کیتی نہیں تے بیٹا کی میں پیدا ہوئے گا اللہ کو اکبر اللہ فرشتہ کہندے تے میں بھی نہیں جاندا اللہ تعالیٰ اپنی کو نشانی نکھانا چاہندے بیان کرم دا مقصد ہے جدو عورت خیابدار بن دے اللہ دے کردار نو مثالی بنا دے رہندی دنیا تک وہ دے کردار نو زندہ رکھ دے اور ایک اور کردار بیان کرا صحیح بخاری دی روایت میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اینی کر کے بیت اللہ دے مطاب دے اندر تشریف فرما لے اللہ تو انہوں لے دے ایسے سال لے دے
اللہ رمضان دے مہینے وچ لے دے اللہ دی قسم میں تے باہر ویکھ کے آیا اوتھوں دیاں بہاراں ہی وکھریاں نے اوتھوں دیاں رونقاں ہی وکھریاں نے گل آئی ہے تے میری اکھاں دے سامنے او منظر رواں منگدا تیرے در تو ایکھوں خردم دعا مولا رواں جھکدا رواں آندا تیرے در تے ایکھوں خردم دعا مولا جڑے وی تیرے در آویں او جوڑیاں بھر بھر جاویں جڑے وی تیرے در آویں او جوڑیاں بھر بھر جاویں اسی وی تیرے در آئے کرم دی کر نگاہ مولا رواں منگدا رواں جھکدا رواں آندا تیرے در تے ایہو خردم دعا مولا قبولیت دیاں گھڑیاں نے پتہ نہیں کدی آمین قبول ہو جانی ہے طواف کعبہ کر کے غلاف کعبہ پھڑی پھڑ کے طواف کعبہ کر کے غلاف کعبہ پھڑی پھڑ کے سر سجدے دے وچ دھر کے طلب تیری رضا مولا رواں منگدا رواں آندا رواں جھکدا تیرے در تے ایہو خردم دعا مولا صدقے جاواں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حضرت عطا بن ابی رباح بہت بڑے تابعی نے حضرت عبداللہ بن عباس تے شاگرد نے سیدنا عبداللہ فرمان لگے عطا میں تینوں جنتی عورت نہ وکھاواں دی دکھاؤ نا ایک کالے جے رنگ دی سیاہ رنگ دی عورت نے اشارہ کیتا فرماندے نے عورت جنتی عورت کہنے لگے تانوں کیویں پتہ چلیا فرماندے نے ایک دن نبی پاک نے صلوات و سلام تشریف فرماؤ اے بی بی چلدی چلدی نبی پاک نے صلوات و سلام دے کول آئی آ کے کہن لگی سونے ہو مینوں مرگی دے دورے پیندے نے دعا کرو اللہ تعالی مینوں شفا عطا کر دے آپ فرماندے نے بی بی دو گلاں نے ان شیتی صبرتی والا کی جنہ اگر صبر کرے گی اللہ بدلے دے اندر جنت عطا کر دے گا تے دوسری بات ہے میں دعا کر دینا اللہ تینوں شفا عطا کر دے ایک پاسے جنت ہے ایک پاسے بیماری ہے تے اس اللہ دی بندی نے بیماری پسند کر لیے اللہ کو اکبر نے کر رب دی جنت تو دوری پسند کیتی اللہ اکبر کڈا کس بی بی دا ایمان ہوئے گا مرگی دے دورے نالوں پیڑی بیماری اللہ پتہ نہیں لگتا بندہ چلیا جاندہ زمین تے گر جاندہ ہے پتہ نہیں کیڑی جگہ تے گر جانا ہے کتھے چوٹ لگ جانی لیکن صدقے جاواں انہاں دیاں نظراں دنیا تے نہیں سن رب دیاں جنتاں تے لگیاں ہوئیاں سن انہاں دیاں نظراں رب دے جنتاں تے لگیاں اللہ اکبر ایک پاسے اس بی بی نے انتخاب کیتا جنت دا اتنے میں نے صحیح مسلم دی حدیث یاد آئی میرے موضوع دے متعلق نبی پاک نے فرمایا صنفان من اہل النار دو گروہ ایسے جڑے جہنمی نے انہاں وچ ایک گروہ نساء کاسیات آریات ممیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنہ ولا یجدن ریحہا نبی پاک فرماتے ہیں ایسی عورتاں جڑیاں لباس پہنن دے باوجود برہنا اور جتھوں گزر دیا جاندیاں نے لوگاں نو اپنی طرف مائل کر دیا جاندیاں نے انہاں سراں تے جوڑے کیتے نے جویں اونٹ دی کوہان ہوندی ہے نبی پاک فرماتے ہیں ایسی عورت جنت وچ جانا تے دور دی گل جنت دی خوشبو بھی پا سکدی اللہ اکبر اللہ ادھر نبی پاک علیہ السلام نے آپشن دیتا تو جو کرنا بس 5-7 منٹ باقی نے میں بات سمیٹا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے نے بی بی
میں دعا کراں اللہ تینوں شفا عطا کر دے. اگر صبر کرے گی اللہ بدلے دے اندر تینوں جنت عطا کر دے گا. اے بی بی کہن لگی سونے ہو بیماری تے میں صبر کر سکنی ہوں لیکن مینوں مرغی دے دورے پیندے نے, میرا ستر کھل جاندا ہے, پردہ سلامت نہیں رہندا. دعا کر دیو اللہ میرا پردہ سلامت رکھے. صحابی بیان کر دے نے اے بی بی جب تک زندہ رہی ہے اینو مرغی دے دورے تے پیندے رہنے لیکن دا پردہ سلامت رہا ہے, ادا خیا سلامت رہے. اے عورتاں نے جنہ خیا اختیار کیتا پردہ اختیار کیتا. صحیح بخاری دا بڑا لمبا واقعہ ہے لیکن مختصر بیان کرا اپنے موضوع دے متعلق. سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے جیڑی زمین ملی نا حضرت زبیر رضی اللہ تعالی نبی پاک نے صلوات و سلام نے عطا کی تھی. مدینے تو 2-2.5 کلومیٹر دے فاصلے تے فرماندیاں نے اس زمین دے اندر جا کے میں کم کریا کر دی. اللہ اکبر. ایک دن اس زمین تو میں گٹلیاں چوک کے آندی پیاں نبی پاک نے صلوات و سلام اپنے ساتھیاں نال گزرے نا. نبی پاک نے مینوں پہچان لیا, آپ نے اپنی سواری بٹھا دیتی. میرے پیغمبر فرماتے نے اسماء سواری تے سوار ہو جا. نبی پاک نے صلوات و سلام دی امتی بھی نے میرے پیغمبر دی صحابیہ بھی نے اور نبی پاک نے صلوات و سلام دی ساری محترمہ بھی نے فرماندیاں نے میری غیرت نے گوارا نہیں کیتا کہ میں غیر مرمہ دینار رل کے سفر کراں. دوسری گل ہے کہ مینوں زبیر دی غیرت یاد آ گئی جدوں زبیر نو پتہ چلے گا اسماء غیر مردہ دین سفر کر کے آئی ہو غصہ کرن گے. فرماندیاں نے میں عرض کیتیاں محبوب جی تسی چلے جو میں پیدل ہی سفر کر لواں گی. اللہ اکبر. اے عورتاں نے جنہاں اپنے کردار نو مثالی بنایا, اے عورتاں نے جنہاں ایمان دیاں گارنٹیاں اللہ نے دتیاں. فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات. اللہ اکبر. جنہ دے کردار نو اللہ نے قرآن پاک دی ایتاں بنا دیتا, انہاں اپنے جسم دی ایڈیاں حفاظتاں کیتیاں نے, انہاں خیال دا پیغام دیتا ہے, انہاں غیرت دا پیغام دیتا ہے. آؤ مسلمانوں مرداں واسطے بھی خیال دا پیغام, عورتاں واسطے بھی خیال دا پیغام. دو ایتاں پڑھا تے گل ختم کریے. اللہ فرماتے نے کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. اللہ نے مومنوں نو مخاطب کیتا تے فرمایا مومنو اپنی نظراں نیویاں کر لو, اپنے جسم دی حفاظت کرو. مومنات عورتاں واسطے فرمایا کل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن. فرمایا مومنات اپنی نظراں نیویاں رکھیا کرو اور اپنے جسم دی حفاظت کرو. اللہ جی تیرے بندے سوال کردے نے اگر غیادار بن جان گے پھر ملے گا کی. سنیا کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں کو بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اللہ فرماندے جدوں میرا بندہ میرے سامنے ہاتھ چک دے تے مینوں اندے ہاتھ خالی موڑ دیا خیا آندا ہے. حیادار بندہ رب دے سامنے ہاتھ چکے رب ہاتھ خالی موڑ دا. بولو ہوے بندہ حیادار. میں کہنا نا کہ رب تعالیٰ نو بندے دے ہاتھ خالی موڑ دیا حیا آندا ہے, پر بندے نو غیراں دے اگے سر جھکاندے حیا آندا, غیراں دے در تے سر جھکاندے حیا آندا. رب دے معاملے دے اندر حیادار بن جو, رسول اللہ دے معاملے دے اندر حیادار بن جو. صحابہ نے حیا دا پیغام دیتا, حیادار بن جو. اللہ رب العالمین ساڈے کردار دے اندر حیا پیدا فرمائے, ساڈیاں بہناں بیٹیاں نو اللہ پردےدار بنائے, غیرت مند بنائے. رمضان دا مہینہ ہے, آؤ اللہ نو راضی کریے, اپنے خالق مالک نو راضی کریے, اپنے مالک دے نال ناتا
تعلق مضبوط بنائیے. میں نے حکم ہے 2 جملے پڑھ کے انشاءاللہ میں پھر اجازت چاہوں گا. بھئی رحمت برکا وس دیے, بھئی رحمت برکا وس دیے, لے جاؤ جوڑیاں بھرے بھر کے, بھئی رحمت برکا وس دیے, لے جاؤ جوڑیاں بھرے بھر کے, دن روزہ رات قیام کرو, دن روزہ رات قیام کرو, سنے اللہ کو ڈر ڈر کے, بھئی رحمت برکا وس دیے. کتے سیریت افطاریاں نہیں, اے رحمت برکت بھاریاں نہیں, کتے سیریت افطاریاں نہیں, اے رحمت برکت بھاریاں نہیں. اس جنت غاسل کرنی ہے, اس جنت غاسل کرنی ہے, سوڑے اللہ نراضی کری کر کے, بھئی رحمت برکا وس دیے. رمضان مہمان پیارا دے, آندا قسمت نال دوبارہ دے, رمضان مہمان پیارا دے, آندا قسمت نال دوبارہ دے. ان بندے آئے دن گنتی دے, ان بندے آئے دن گنتی دے, ان بندے آئے دن گنتی دے, لا لنگ جان دنیا وچ پھر ٹر کے, بھئی رحمت برکا بس دیے, بھئی رحمت برکا بس دیے, لے جاؤ جوڑیاں بھرے بھر کے. اللہ میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. آخر دعوانا